محمد رسول اللہ مصیبت بھی میں دینا تے فہو یشفین مرضا تے تکلیف دے کے ول شفا بھی دین والا کون ہن اگر کوئی مولوی تینوں یہ گل پیا کریندا ہے کلیم اللہ تینوں یہ گل کرے اے لا توحید تو دشمن دی زبان بند ہوے سیا اے لا توحید تے ون کے پرانے سور دی ہڈی چا کے دانیاں دے نال پور کے رکھ تیرے کلوٹے جٹانے کبھی مقصر کوئی نہ پائے اے لے اے توحید تے پیٹی تے چوتھے پاویں تے تلے دبا کے رکھے اس تے وزن دے کے رکھے جتنا توحید تے وزن پیدا ہوئے سی اتنا تیرے دشمن تے وزن پیدا ہوندا وے سی اے لے تے انج کرتے اے چکر اپنے ایمان نال دسا بارا نہیں پوری دنیا دے منتر تے کبھی فروزی رل پیا ونجن تو انہاں دا منصوبہ ہوے کہ یار کلیم اللہ خان دی زبان بند کیتی جاوے یار اس تیرے دے تو پروگرام نہ ہویا یار دی زبان بند ہو ونیا یار لت دے روح نہ ہو ونیا یار ہتھاں دے شل ہو ونیا اللہ دی قسم اللہ دا قرآن آتا ہے ساری دنیا ول کے پیش کرن لگ جاوے سارے نو تے میں منہ تے پھاڑ سٹ دینا مگر میرا ذکر کرنے والے بندے دی میں اللہ دنیا تے کاند لگن نہیں دینا اصاب من مصیبت الا باذن اللہ مصیبت دینے والا کون ہے؟ میرا خیال ہے چھوٹی یہ مثال سمجھائیں گے مثال نال مسئلہ زیادہ پاک ہوئی تھی معصوم بچہ ہے تے روندا روندا آگے باپ نو آتا ہے ابا خواب دی گل راتی میں ستا پیام تے نیند دی حالت اندر رأیت احد عشر کوكبا احد عشر کوكبا والشمس والقمر 11 ستارے تے چند تے سورج میں بچے نو سجدہ پہ کر دے ابا اے جاگدیاں دی گل نہیں بلکہ ستیاں پیاں خواب دی گل تے اگوں تیرا میرا تا پیو نہیں بلکہ نبی باپ انہوں فوری سمجھ آ گئی کہ اللہ نے میرے پتروں کیڑی شہدیاں بشارتاں دیتیاں ہیں اللہ کریم نے دکھایا ہے جدوں میں کہنوں کمالات دیاں چادراں پواونیاں ہوویں تے میں اللہ دا اصول کہ کمالات دیون تو پہلے میں انہوں کچھ ازمائشاں دیاں پھٹیاں دے اندر بھی کندن کرنا ہوندا ہے یہ انہیں دنیا دیا علیشان تے گرد و غبار تے اتے پیرے ونگن والو تے اصل کمالات نکھڑ کے دنیا دے سامنے نہیں آن اللہ سونا تا سونا ہی ہوندہ گئے مگر ول سنیاروں نو کوئی تیزاب کے اندر سٹیندہ کیوں پہ ہوندہ ہے اس وجہ تو سٹیندہ پہ ہوندہ ہے کہ جڑی ملاوٹے ہو بھی نکھڑاوے تے سونے دا اصل کلر تے رنگ بھی نکھڑاوے جتنا زیادہ دا رنگ چڑھ لوگاں دیا نظرانو اس نے زیادہ پھا ونجنا ہے اللہ کریم فرماندا ہے میں ول جنہاں نو کمالات دیا چادراں پواونیاں ہوویں ول میں کچھ دکھاں دے اندر انہاں نو مصیبتاں دے ویلنے دے اندر بھی گزار چھوڑے داونا تاکہ دنیا نو پتہ لگ ونجے جنہاں نو میں اللہ پاک کمال نصیب کر دے گا وہ اپنے وجود نو تا اپنی مصیبتاں دیا پٹھیاں دے اندر سٹ چھوڑیں دے مگر انہاں دا دل منیندا ہے پٹھیاں دے اندر سٹن والا بھی وہ کلا ہے تے سٹ کے کٹڑ والا بھی کون اللہ دا یہ وعدہ ہے تو کہیں موڑ تے میری یاد بھلائیں نہیں میرا وعدہ ہے اذکرکم
وال میں اللہ بھی تینوں کدی بھلن نہ دے سکتا۔ اپنے ایمان نال دسو یاد کریے تو اساں کریے جنہاں نو ضرورت ہے۔ اللہ سائیں سانو یاد کرے تے بھاویں مڈو نہ کرے، اساں تا اللہ دا کچھ بگاڑ سکدے نہیں ہاں۔ اساں تا یاد کرنا کیونکہ سانو ضرورت ہے، سانو جڑا ہے ہر چیز دی اللہ پاک نے دنیا دے تے ضروریات نال گھیر کے رکھے ہویا ہے۔ سانو پرنیواں دی ضرورت، سانو دھی تے پتر دی ضرورت، سانو کھاواں پیواں دی ضرورت، سانو تا اللہ ضرورتیں نال بھر کے رکھے، اساں تا اللہ نو یاد کرنا ہے۔ مگر اللہ جو آتا ہے جو میں بھی تانوں یاد کرے سا، اللہ تے ضرورتیں کو پا کے ول اللہ پاک تینوں مینوں کیوں یاد کریندا ہے؟ اللہ فرماندا میرے یاد کرن دا اے ہے کہ جدوں تو کلا ہو کے مینوں یاد کرنا یصلی علیکم، اس وقت میں بھی تے میرے فرشتے بھی خوش ہو کے تیرے تے درود و سلام پڑھنا شروع کر دیتے ہیں۔ اللہ تھکے تو نہیں بیٹھے۔ مینوں وہ بزرگ آکھیا بھائی ادیا دے جنے چیزاں اے نہ منجے صرف یوسف دا قصہ سنا اور میں آندا پیا اس پاس ہے۔ چلیے انی رأیت احد عشر کوکبا، ابا میں 11 ستارے ویکھے جڑے مینوں سجدہ پہ کریں تے چن تے سورج بھی مینوں سجدہ پہ کریں۔ اگوں اللہ دا پیغمبر رو کے پیا دلہ تاکو سسرو یا کا پترا تیرے خواب دی تعبیر تا مینوں بڑی اچھی نظر پئی آندی، مگر خیال کریں اس خواب نو اپنے بھراواں دے سامنے ظاہر تے بیان نہ پیا کریں۔ کیوں؟ ان الشیطان لکم عدو مبین، شیطان وڈا نام مراد متا اے تیرا خواب سنن دے بعد متا انہاں دے دل دے اندر حسد نہ پیدا ہو ونے کہ ساڈے بھرا دا بخت بہت وڈا بلند پیا نظر آنا ہے، اس واسطے اندر لکا لکا کے رکھے مینوں تا دسایا اے یا چا ہن اگا کھڑے ہو نو دساون دی لوڑ۔ بہرحال والو وقت بھی آ گیا ہے، ایک دن انہوں نے منصوبہ بنایا، پھراواں نے انہوں نے سوچیا بارو کما لیا کہ اساں خرچہ کرنے آئے، گھر دا سارے اخراجات بھی اساں پورے کرنے رہنے آئے، مگر ساڈا پاپا سائیں یوسف کولو تا ایک پل بھی جدا نہیں ہونا۔ جڑے ویلے آنے آئے تا یوسف نو چھولی دے اندر با کے منہ متھا چمدا بیٹھا ہوندا ہے۔ اساں تھکے ترٹے ہوئے آنے آئے، ساڈے ول تے نظر کرم بھی کدی نہیں فرمائی، نحنو صبا، حالانکہ اساں چنگی بھلی بھاری قوت والی جماعت ہے، چاہیے تے آئی جدو کماون والے اساں آئے پیو تے ساڈے نال چوکھا پیار کرے ہاں، جڑا کماون جو کبھی نہیں، جڑے ویلے آنے آئے تو دونوں تے منہ رکھ کے ستا پیا ہوندا ہے، ہر ویلے دے نال پیار و محبت دیاں گلاں کریندا بیٹھا ہوندا ہے، دل دے اندر خیال پیدا ہویا ہے وہ دوجی گل ہے مترے ایمان دا، مترے ماں دا پھرا ہے، پیو دی رو تے سارے سکے مگر ماں دی رو یوسف جڑا ہے انہاں داواں یاراں دا او مترے پھرا ہے، مگر جدوں دل دے اندر خیال ہے کہ یارو اے عزت تے احترام تے ساڈا ہونا چاہیے، بہرحال جدوں انہاں دے اندر سوچ پیدا ہو گئی، اللہ کریم فرماندا ہے اتنے انہاں دے اندر سوچ پئی ہوندی ہے اتوں میں اپنے یعقوب نبی نو
دکھاں نال دو چار کران دا فیصلہ پیا کریندا تاکہ دنیا نو پتہ لگ جاوے جڑا مصیبتاں دے ویلے بھی مینوں یاد رکھدا رہ ویندا ہے ہر ویلے میرے گن گاندا رہ ویندا ہے ایہو جے بندے نو قوم دنیا دے تے مینوں یاد کریندا تے عرش تے میں اللہ اونوں یاد پیا کریندا ہونا تے جڑا ایہو جے ہر موقع تے بھی مینوں سٹیندا نہیں ہر ویلے مینوں یاد رکھدا ہے اللہ فرماندا ہے ول او دی عزت دے معاملے دے اندر جو مینوں قانون تبدیل بھی کیوں نہ کرنے پے جاویں مینوں اپنی قدرت دے کرشمے وکھاونے کیوں نہ پے جاویں او تے میں وکھا دینا مگر اپنے دکھ بندے دی دنیا تے میں اللہ کنڈ لگن کدی نہیں دیندا آخر کار جدو انہوں نے پروگرام بنا لیا ہے کسی طریقے نال اس یوسف نو اپنے کولو الگ کیتا ونجے کہ اے انہیں اپنے باپ دی گودی دی زینت بنیا رہ گیا ساری عزت قدر پیو تے سینے دے اندر کوئی نہیں رہنے جس وقت انہوں نے منصوبہ بنا لیا قال قائل منہم انہیں جو ایک پھرا بول کے آدھا یار اقتلوا یوسف اذکرہوہ ارضا یا یوسف نو قتل کر چھوڑے دیا ہے یا ایہو جائے علاقے دے اندر نو سٹا دیا ہے جتھے یوسف دی ہوا بھی موجود نہ رہے اس واسطے جدو انہوں نے پروگرام بنا لیا ہے حتیٰ کہ یوسف علیہ السلام نو اپنے نال جاون دا منصوبہ بنا کے اپنے سکے پیو کے سامنے آن کے آدھے قالو یا ابانا ایک مسئلہ سمجھیا ہے میں سمجھاون دی کوشش پیا کرنا اے پتر جڑے نبی باپ دے سامنے آئے کھلوتے تے قسم چا کے پیا دن ابا اج ساڈا پروگرام ہے جو جنگل دا شکار ون کرنا ہے تے ساڈا دل کریندا ہے کہ اسا اپنے چھوٹے بھرا نو بھی اپنے نال لے کے وجائیں تے قسماں چاہتے کھلوتے اللہ دے نبی نے پتراں دیاں قسماں تے یقین کر کے تے اپنے پتر یوسف نو نال بھیج چھوڑیا ہے اے جڑے تو مسئلے کرینا ہے جو ساڈے حضرت جی اوریاں نو پہلے پتہ لگ ویندا ہے کہ مرید دے گھر دے اندر مسراں دی دال پکی پئی ہے یا ساگ پکا پیا ہے بیٹھا خوشاب ہوندا ہے تے خبراں تینوں کولو حال دیا پیا دیندا ہوندا ہے او ویکھ لے اللہ دا نبی ہے زندہ پیغمبر ہے والا کو پتر بھی زندہ کھلوتے قسم بھی چاہندے کھلوتے مگر اندر دی حقیقت لکائی کھلوتے جی دے پیغمبر نو بھی پتراں دے اندر دے حال دا پتہ نہیں چل سکیا کیوں نہیں چل سکیا پردے چ جان والا کون جڑے مسلمان ہو ایک باری زور نال بولیا ہے ہر پردے دی حقیقت نو جانن والا کون دیکھن والا کون سنن والا کون دیکھن والا کون اللہ کریم نے ظاہر کر دیتا ہے کہ یہ تو میرا نبی مگر جیندے نبی نو بھی ایک انگل دے مٹائی جتنے چمڑے دے تلے راڑ والے حقیقت دا علم نہیں ہو سکیا اپنے پتراں نال اس یوسف نو بھیج دیتا ہے جس وقت موٹیاں تے چالیا پھراواں نے جس وقت موٹیاں تے چا کے ترے ویندے پچھو دکھیارا باپ جڑا ہے اپنے گھر دی حویلی دے دروازے تے بیٹھ کے رو رو کے پترا پہ یوسف نو ویندا ویٹھا بیٹھا ہے ایک بھرا نے جد لمبا چوڑا سفر کر لیا ہے پیچھے پھے کے ویکھیا نے جو ہن وی کھائے ابا یعقوب نظر آندا پیا کہ نہیں آندا پیا جد بابا یعقوب نظر نہیں آیا جڑے بھراواں نے یوسف نو کندھیاں دے تے اٹھایا
ہویا انہاں پھراواں نے چاک یوسف نو تلے مار چھوڑیا ہے کوئی تھکے پیا دیندا ہے کوئی چھٹے پیا مریندا ہے کوئی مکا پیا مریندا ہے کوئی چھمکا پیا مریندا ہے او یوسف معصوم روندا بھی پیا کبھی کسے پھرا دی لت نال چمبڑ ویندا ہے آسا پھراؤ دساؤ میں تہاڈا کیڑا قصور کیتا ہے کیڑا میں تہاڈے تے ظلم کیتا ہے کیڑی زیادتی کیتی ہے جنگا میرے کولوں بدلہ لیندے پئے او مگر او جو معصوم دی فریاد وال خیال نہیں کریندے حتیٰ کہ جڑا بھی بھجدا ہے مکا تے چھمکا مریندا ہے اور اپنے ایمان نال دسا ماں دی دنیا تے کوئی نہیں راہیل نام دی ماں یوسف دی سکی ماں او بھی دنیا چھوڑ کے ٹر گئی ہے تے والے اکو پیو آئی جیندی جھولی دے اندر پلدا راندا گا آخرکار بے درد پھراواں نے او پیو والی جھولی بھی نکھیڑ چھوڑی ہے والو جنگل دا سامان کوئی ہوری نہ کوئی نہیں ماں باغ یتیم نمانے در در دھکے کھاوے کتھوں آون ماواں پیاریاں جو سینے نال لگاوے او بل بھی جنگل کے اندر دھکے ودا کھانا ماں بھی ہو گئی دنیا تے رہی کوئی نہیں تیری روندے ہوئے اپنے لال نچا کے اپنے سینے نال لا کے انہوں حوصلے چا دیواوے گا اللہ کریم فرماندا ہے دکھ بھی میں دیتے مصیبتاں دے پہاڑ بھی تھا چھوڑے ول واری واری نال ایک نہیں دو نہیں دا پھرا رل کے مکت چھمکا ودے مریں دے حتیٰ کے والائے تلاش کریں دے رہ گئے کوئی یہ جی انی کھوئی لگے جن اندر انہوں سٹ چھڑائے حتیٰ کہ ایک پھرا آتا ہے میرا تا دل منے دے کہ انہوں کھائیں قتل کر کے ٹکڑے ٹکڑے کر کے جنگل اندر چ سٹے نہیں آئے تاکہ نہ رہے باس نہ بچے باسری انہوں کھائیں چ مکئی نہیں آئے جب یوسف باپ یتیم دی گود اندر نہیں ہونا ول خود بخود باپ دی محبت ساری طرح مبذول ہو گئی سی مگر والے ایک پھرا یہودا نام دا وڈا جڑا ہے اس کے قسم چاہ کے جو دے کے آئے کھلوتے ہو والے واپس ون کے ابے یعقوب کے جواب دسا ہے آخرکار متفق کا فیصلہ ہے کہ انہوں خود کے اندر سڑ چھوڑو وچے جے مر ونجے تا بھی چنگا ہے جے کوئی مسافر انہوں لے کے نکل ونجے تا بھی چنگا ہے اللہ کریم فرماندا ہے او تے پھرا تا منصوبے بنائی کھلوتے ہیں کہ یوسف نو مکا چھوڑنا ہے مگر میں اللہ نے عرشہ تے فیصلہ کر لیا کہ میں یوسف نو دنیا تے وٹا چھوڑنا ہے یوسف علیہ السلام یوسف علیہ السلام حکومت دے اندر سٹاں دا پروگرام پہ کرن ایک پیرا نے کیتا ہے کہ سلک دے اندر رسی بن کے ول سٹیں دے پئے جو ہی سٹن لگے معصوم جو جانے ول اس نے اس کنویں دے کنارے نال ہاتھ ٹیک لے بچے دے دل دے اندر آیا جو میں تلے تھواں تے مت مینوں سٹ نہ لگ ونجے جو اس کنویں دے کنارے نال ہاتھ نال آسرا لے اتو دوے پھرا کھلوتے ہیں انگلی دے پوٹیاں دوتے پتھر مارن لگ گئے تاکہ دا ہاتھ چھٹے تے تلے دھوے تے مر ونجے اللہ پاک فرماندا ہے او میرا محمد پاک او آئینا معلوم نہیں ہوتا ہے کہ انج طرح سکی ماں ساڈے نال پیار نہیں کریندی جتنا اللہ خود اپنے بندے نال پیار کرتا ہے اچھا اپنی ماں نال دسو کہ جان بوجھ کے زیادتی کر کے ماں پیو دی عزت تے قدر نہ کرے انہاں دی فرما برداری نہ کرے تو اسا تساں اونوں کیا آتے کہتے ہو ہائے کہتے ہو اللہ یوسف علیہ السلام کنویں دے اندر اجا ڈھاندا پیا
اللہ فرماندا ہے میرا محمد پاک پتہ ہے میں کیا کیتا اوحینا الیہ میں اس سے ویلے جبریل نو گھلیا تے ونج میرا معصوم تلے ڈھاندا پیا متا ادے ادے لگے تے پکیاں کتھا اینو لگ کے اینو زخم نہ آ جاوے فوری ونج تے اپنے پلا دتے بٹھا کے اینو آرام نال کنویں والے بوکے تے بٹھا چھوڑ بوکے تے بیٹھ گیا اللہ پاک نے اس ازمائش تو بھی کامیاب فرمایا کچھ دیہاڑے گزرے ایک قافلہ پہ گزرتا ہے وجاءت سیارۃ فارسلوا واردهم فادلى دلوا قافلے والے گزردے پے تے قافلے نے اسے جگہ تے پڑاؤ چکیتا ہے تے اس نے دو بندیاں نو گھلیا ہے ونجو یار کداؤں پانی تلاش کر کے گھننا ہو متا کداؤں اتھے کوئی جھیل ہوئے چشمہ ہوئے پانی آلا اتھے جو رات گزارنی ہے کوئی اتحادے ٹور پھر کے ویکھاؤ جو نزدیک کداؤں پانی بھی ملتا ہے کہ نہیں تاکہ اساں بھی پی کے اپنی ضرورتاں پوریاں کرائیں تے اے جڑے نال ساڈے نال سفر والے جانور ہیں انہاں نوں بھی پلایا جائے دو بندے بھیج دیتے گئے اللہ کریم فرماتا جا جا معلوم ہوندا ہے قافلہ اگے تو کدی نہ گزریا ایک اپنے یوسف دی رونق پیچھے اللہ نے قافلے نو سے رات ٹور چھوڑیا ہے جس وقت اس جنگل دے اندر وہ قافلہ آ گیا ہے قافلے دے سالار نے دو بندیاں نو بھیج دیتا ہے ونجو یار کداؤں پانی تلاش کر کے گھننا تلاش کرے دیاں ایک اسے کنویں دتے ایک بندہ کھلوتا ہے دوجا جڑا جا پچھیرے ودائے جو ہی اس تلے نہیں جا کے ویکھیا ہے جو ہی او دے تلے نظر پئے رات دی تاریکی تے نال کنویں دی بھی نال تاریکی ہوندی ہے جو ہی اس نے تلے نہیں جا کے ویکھیا اللہ دی قسم اللہ دا قرآن کہیا تھا یا بشرا ذا غلام جو یہ تلے نچھا کے ویکھیا ہے پچھلے نو حال حال کر کے سڈ مار کے آدا ہے او یارا بھج کے آویں یا بشرا مینوں اللہ دی ذات دی قسم یا اے تے اے چور مگر مینوں انج معلوم ہوندا ہے جو چودی دا چن کھوے چ ابھردا پیا ہے مینوں تا انج پیا معلوم ہوندا یا بشرا ذا غلام جلدی آ یارا او جڑا ساڈے سامان تجارت لے کے آندے پئے ہیں اے جڑا بچہ سانو نظر آندا پیا ہے میرا دل منیندا ہے سارا سامان تجارت بھی ونج کے منڈی تے وچائیں چا اتنا نفع سانو اس مال چ نہیں آونا جتنے نفع سے کھاٹے ساڈے اس بچے نے پورے کر چھوڑنے ہیں اے تا متھا ہی وڈا کوئی چمکی لایا ہے جو انہوں نے جلدی جلدی بہر اللہ جس وقت انہوں نے ڈول چھکیا ہے چھکیندہ نہیں پیا وال دھواں نے رل کے وال ڈول کھچ کے اتلے ہے جو ہی دے چہرے وال ویکھیا نے اثر ہو بدا اثر ہو بدا وال جلدی جلدی اس بچے نو اپنی کپاواں دے وچ لکاویں لگ گئے تاکہ قیمتی مال دا کہیں نو پتہ نہ لگ جاوے متا دے وارثاں نو پتہ لگ گیا تے کدائی آ کے ساڈے کول کھو نہ لویں وا اثر ہو بدا جلدی جلدی انو چھپاویں لگ گئے اللہ کریم نے ول بھی اے سارا قصہ بھی بیان فرمایا مگر اللہ نے اپنی توحید اللہ مسئلے نو ران نہیں دیتا اللہ فرماندا ہے او تا چھپائی دیکھ لیاں مگر میں کہ پیا کریندا واللہ علیم بما یعملون لکاواں دیاں کوشش کرنے علیم مگر او میرا محمد پاک انہاں دی ایک ایک حرکت نو جانن والا کون ہے جڑے
پردیاں دے اندر لکیندے پیاں مگر انہاں پردیاں دے وچ لکے ہوئے یوسف نو ویکھن والا کون؟ جس وقت انہوں نے ویکھے بھئی یہ تو بڑا قیمتی مال ساڑے ہتھے لگا ہے نماز نہیں رہندی کوئی دیکھے نماز جڑے چر کے پا دے وہ قصہ تو مہینے نہیں پورا ہوتا اللہ جو پترا دی جدائیاں 40 سال دی ہیں تو اے آج 1 گھنٹے پوری کراؤ اللہ اللہ کریم نے ظاہر کر دیتا ہے مصیبتاں تا میں بندے نو دینا مگر مصیبتاں ویلے جڑا بندہ مینوں یاد کرن والا ہوے او دی اللہ دنیا تے کنڈ لگن نہیں دیندا او ویکھ لو جس وقت کنویں دے اندر سٹ کے ویندے پین مگر کرتا جڑا اے اونوں خون آلود کر کے ول سوٹی تے ٹنگ کے ول پٹیندے ویندے پے تے اللہ کریم کے فرماندا ہے جا اباہم عشاء یبکون اپنی ہتھی اس نو کنویں دے اندر سٹ کے چولا قمیض کرتے دے اوتے خون لا کے تے وان کے اپنے ابے نو آدن ابا اے ویکھ لے تیرے پت نو بگاڑ کھا گیا کون کھا گیا تے کرتا اے کہندے کولوں اب براوا کولوں آیا کہندے کولوں آیا کرتا براوا کولوں تے یوسف نو سٹن والے کون بولو سٹن والے بھی پھرا تے پٹن والے بھی سٹن والے بھی پھرا تے پٹن والے بھی پھرا ہن اپنی ایمان نال دسو سٹی آپ آندین ول چولا بھی آپ بھی کہندین معلوم ہویا انہاں سٹیا بھی آپ ول اے یوسف دے قاتل بھی تا اوے بن سن جنہاں دے کولوں یوسف دا کرتا برآمد پیا ہوندا ہے ول روندے بھی نال ودین ہن اپنی امانت دیانت نال دسے اللہ دا واسطہ دے کے آنا مذاق نہ پیا سمجھے ذرا غور کر اس گل تے اے ویکھ لے یوسف دے بھراواں نے سٹئی آپ تے سینہ پٹیا بھی آپ ول کرتا بھی انہاں کول پیا برآمد ہوندا ہے معلوم ہویا جڑے مارن والے کرتا بھی انہاں کول برآمد ہوندا پیا ہے ول معلوم ہویا دل دل جیندے گھروں برآمد ہو سے حسین دا بھی گھروں گھوڑا نکل سے اس گھروں حسین دا قاتل بھی نکل سکتا ہے جیندے گھروں کرتا مل سے اس گھروں یوسف دے مارن والا بھی نکل سکتا ہے مگر رفوڑے ہے جویں ماریا انہاں آپ پٹیا انہاں آپ انہاں نہ مرادہ نے حسین نو ماریا